تو علاوہ کوئی نہیں میرے بندیو، سجدیاں دے لائق اللہ تعالیٰ تو علاوہ کوئی نہیں میرے بندیو، سوال کرنے تے کلے اللہ تو کرنا ہے، مدد منگنی ہے تے کلے اللہ تو منگنی ہے۔ اے مسئلہ بڑا اہم مسئلہ ہے، یعنی ہور تسی کسے بھی مسئلے تے عمل کر دے جاؤ، کوئی بھی عبادت کر دے جاؤ، اگر تواڈا عقیدہ کمزور ہے تے تواڈیاں عبادتاں دا فائدہ کوئی نہیں ہوئے گا۔ سب تو پہلے اپنے عقیدے نو مضبوط کرنا ہے تے میں تائیں محبت نال کہنا چاہاں گا، ہوئے دار چھڑ کے رب دے در ورے گا، ہوئے دار چھڑ کے رب دے در ورے گا، کسے ہور دے در تے جائے کیوں، در چھڑ کے رب دے در ورے گا، کسے ہور دے در تے جائے کیوں، جدوں سب دیاں پوریاں رب کرے دا، کسے ہور دا در کھڑکائے کیوں۔ جڑے عقیدے